الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وسندنا وحبيبنا وكريمنا وطبيبنا ومرشدنا ومأوانا وملجانا وقرآننا وفرقاننا وجميلنا وجمالنا وشفيعنا وشفاعنا ومولانا محمد صلى الله تعالى عليه وآله وبارك وسلم محبت نال پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا
يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ محبت والا بولے صلو علیہ وآلہ وصحابہ وسلموا تسلیما کثیرا کثیرا۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملا رہنما۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تاجدار کائنات امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی عظیم پاک بلند برکت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد واجب القدر واجب الاحترام ساتھیو بزرگو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دا انتہائی عظیم الشان پاک ببرکت دن اللہ رب العالمین دی عظیم برکت دے اندر دعائے اللہ رب العالمین سانو اس دن دی قدر کرن دی توفیق عطا فرمائے اور تہانو تے مینو اللہ تعالیٰ دی ذات اس دن دا صدقہ آفات و بلیات تو محفوظ فرمائے، بیماریاں تو اللہ پاک محفوظ فرمائے۔ حضرات اسی وقار اللہ رب العالمین دی برکت اندر دعائے میں جو کچھ بیان کرا میری زبان تے کلمہ حق جاری کرن دی توفیق عطا فرمائے، میرے دل دماغ نو غلطی خطا تو محفوظ فرمائے، اور میں جو کچھ بیان کرا سانو ساریاں نو اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ آپ احباب نو علم ہے جیڑا موضوع ساڈا جاری ہے اس موضوع نے انشاءاللہ اگے ٹورنے ہاں۔ امام الانبیاء شب اسرا دی دھولا نبیاں دے تاجدار آپ دا بچپن بے شمار معجزات دے نال بے شمار شانہ دے نال بھریا ہویا ہے۔ حضرات اسی وقار اللہ رب العالمین نے سانو اے موقع دیتا، سانو اے وقت دیتا اور سانو اے زندگی نبی پاک دی امت دے اندر عطا فرمائی کہ اسی اس سونے دی شان نو بیان پیا کرنے ہیں۔ حضرات اسی وقار اللہ رب العالمین دے پیارے محبوب حضرت اماں حلیمہ سعدیہ آپ دے ویڑے دے اندر جس وقت عمر ہو گئی آپ دی کھیلن کودر جیڑی ہے تقریباً 4 سال، جس وقت بچہ گھروں باہر نکلنا شروع کر دیندہ ہے، وقت بچے جس عمر نو گھروں باہر نکلنا شروع کر دیندے نے، کھیلنا شروع کر دیندے نے، بچیاں وچ جانا شروع کر دیندے نے، جس وقت سونے محبوب دی او عمر ہوئی نا 4 سال،
اور آپ نو پچھلے جمعے میں دسیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا پہلا شک صدر 4 سال دی عمر وچ ہویا، اور کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے 2 فرشتے آئے، میرا سینہ چاک کیتا، چاک کرن تو بعد آب زمزم دے اندر میرے دل نو غسل دیتا، اوویں ہی سینہ مبارک سی دیتا، کوئی درد نہیں، کوئی تکلیف نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ مورخین لکھدے نے کہ ان دی وجہ یہ سی کہ شیطانی دل دے نال کچھ ایک ایسا لوتھڑا سی او باہر کر دیتا، تاکہ بچیاں دے اندر جیڑیاں طبیعتاں ہوندیاں نے کھیلن دیاں اور دیگر او طبیعت میرے محبوب دی بچیاں دی طبیعت تو ایک الگ ہی طبیعت ہو جائے، اور بچپن دے اندر ہی محبوب خدا دی یاد دے اندر مستغرق ہو جائے۔ حضرات اسی وقار اے آپ نو میں دسیا 4 مرتبہ شک صدر امام الانبیاء دا ہویا، اور جس وقت یہ معاملہ پیش آیا نا تے حضرت اماں حلیمہ سعدیہ آپ نو لوکاں نے کہنا شروع کر دیتا کہ حلیمہ آج جڑا بچہ ہے نا یہ نہ ہوئے کہ ایک دن تیرے کو غائب ہی ہو جائے تے تو مالکاں نو پھر کی جواب دیں گی، بہتر تیرے واسطے یہ کہ تو اپنا جڑا اے پتر ہے نا یہ واپس کریا، کیونکہ ایک مرتبہ پہلے دھمکی لگ گئی، اور آج میں پڑھیا کہ آپ جڑے بازار دے اندر جاندیاں سن نا سونے محبوب نو لے کے بازاراں دے اندر بتاں دیاں دکاناں ہوندیاں سن، لوگ بت ویچ دے سن، جس وقت آپ نے جانا بازار وچ اور بتاں والی دکان دے سامنے گزرنا تے انہاں بتاں دیاں گردناں ٹوٹ جانیاں، ڈگ پینے، انہاں دا اچھا خاصا نقصان ہونا۔ انہاں نو پتہ لگ گیا کہ حلیمہ کول کوئی بچہ، کیونکہ افواہ تھا پھیل گئی سی کہ حلیمہ کول جڑا بچہ ہے نا یہ آن والے وقت وچ ساڈے واسطے نقصان دہ ہوگا، ساڈیاں دکانداریاں بند، ساڈے مذاہب دا انہیں قتل کر دینا ہے، لہٰذا اس بچے دا کوئی نہ کوئی حال کرو۔ دھمکیاں بھی لگنیاں شروع ہو گئیاں، اور ایک پادری نے اعلانیہ طور تے کہہ دیتا اس بچے نو معاذ اللہ استغفر اللہ نقل کفر نباشد کے قتل کر دیو۔ اور جس وقت شک صدر دا معاملہ آیا اس وقت حضرت حلیمہ دلی طور تے ڈر گئیاں، اور محلے دیے عورتاں نے بھی کہنا شروع کر دیتا حلیمہ بہتر ہے پتر واپس کر دے، اے نہ ہوئے کہ تیرے واسطے کوئی مشکل پیش آ جائے، تیرے واسطے کوئی تنگی آ جائے تو پھر کل نوں جناب مالکاں نوں کی جواب دیں گی۔ لیکن ایک امتحان سن، لیکن جڑے ویڑے وچ سونا محبوب آیا سی اتھوں دیاں ساریاں پریشانیاں مک گئیاں سن، اتھوں دیاں ساریاں پریشانیاں ہوں جی ختم ہو گئیاں سن۔ حضرت اماں حلیمہ سعدیہ آپ فرماندیاں نے کہ ایک مرتبہ ایسا ہویا، محبوب علیہ الصلوۃ والسلام کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نا ایک دن پوچھ دے کہ اماں جان میرا بھائی عبداللہ میری بہن شیمہ یہ ہر روز چلے جاندے نے تو کدھر جاندے نے؟ فرمایا کہ پتر اے بکریاں چران واسطے جاندے نے۔ آکھیا اماں جی میرا بھی دل کردا ہے میں بھی بکریاں چران واسطے جاواں۔ پہلے دن آکھیا اپنے بھائی نو بہن نال زیادہ پیار سی تے بہن نو بھرا نال بڑا پیار سی، اور اخیر درجے دا پیار سی، بڑی محبت سی۔ تے حضور فرمان لگے بہن انشاءاللہ کل میں بھی تیرے نال جنگل چے بکریاں چران واسطے جاواں گا۔ گل بھی اتھوں ہی ختم ہوئی سی تے انشاءاللہ ٹورنے بھی اتھوں ہی ہاں۔ آپ حباب نے سنیا ہوئے گا لیکن ایک روح تازہ ہو جائے گی۔ توجہ فرمایا بڑا دلچسپ واقعہ یہ حضور دا معجزہ ہے، اور قدم قدم دے معجزے نبی پاک دے ظاہر ہوئے۔ فرمان لگے کہ بہن کل میں بھی جانا ہے تے میرا بھی دل کردا ہے میں بھی بکریاں چراواں۔ اور حضرت اماں حلیمہ سعدیہ آپ دیاں بکریاں دے وچوں ایک بکری حضرت اماں حلیمہ سعدیہ نے خاص کیتی سی حضور دے نام دی۔ اور بچپن دے اندر ہی نا کہ جس وقت دودھ پلائی دا سی
حضرت اما حلیمہ سعدیہ آپ بکریاں دا دودھ پلاندیاں سن نا، ایک بکری خاص کیتی سی حضرت اما حلیمہ نے، خاص اسی بکری دا حضور نو دودھ پلایا گیا۔ حضور اندے نال مانوس، بکری حضور نال مانوس، پیار محبت ہے، جانور بھی حضور نال پیار کردے سن۔ تے حضور علیہ السلام دی ایک خاص بکری سی، بکریاں وچوں ایک خاص بکری سی۔ بچپن دے اندر نبی پاک نے اس بکری دا دودھ بھی پیتا سی۔ کریم آقا علیہ السلام آپ نے اپنی بہن نو آکھیا، بہن نے آکھیا کہ امی نے نہیں جان دینا۔ ظاہری بات ہے کہ ماں جی ہرے پہلے بھی تھوڑی یہ پریشان ہوئیاں، جس وقت حضور نے اماں جان کو پوچھے، اماں جان میں بھی صبح جانا ہے بکریاں چران واسطے، فرمایا پتر، کہن لگیاں پتر وجہ ہے کہ میں تینوں نہیں جان دینا ہے گا، اماں جی مہربانی کرو، میرا بڑا دل کردا ہے گا میں بھی باہر دی آب و ہوا تازہ جنگلات دے اندر جاواں، میں بھی کوئی سیر کر کے آواں، ٹورا بھیرا کر کے آواں۔ ادھر شیما بھی کہن لگ پئی کیونکہ بھیناں دا بھائیاں نال بڑا چوکھا پیار ہوندا ہے۔ بھین بھی کہن لگ پڑی کہ اماں جی کوئی گل نہیں، میں اپنے ویر، اپنے بھرا دی، اپنے ویر سونے محبوب دی، محمد پاک دا پورا خیال کراں گی، پورا خیال کران گی، کوئی پریشانی نہیں آون دیاں گی، کوئی ٹینشن نہیں آن دیاں گی، میں جاواں گی انشاءاللہ اپنی ذمہ داری تے شام نو اپنے پرانو نال لے کے آواں گی۔ وہ تھوڑا جا بھین بھراواں اصرار کیتا، حضرت اما حلیمہ سعدیہ آپ فرمایا چلو ٹھیک ہے پھر تسی جے اگر بار بار کیا ہی رہے ہو۔ اللہ اکبر، اللہ اکبر، ذرا توجہ فرمایا جے۔ حضرت عبداللہ، حضرت شیما، حضرت اما حلیمہ سعدیہ دے شہزادے جس وقت واڑے دے وچوں بکریاں باہر کڑیاں، نبیاں دا تاجدار سونا محبوب امام الانبیاء جدوں کشانہ اقدس دے وچوں حضرت اما حلیمہ سعدیہ دی کلی دے وچوں باہر نکلے نے، اور ساریاں بکریاں مڑ کے سونے محبوب دا دیدار کرن لگ جاندیاں۔ میرے محبوب فرمایا بکریاں نو، میرے محبوب علیہ السلام اور اس منظر نو ویکھ دے پئے نے۔ حضرت شیما، حضرت عبداللہ ہن بکریاں نو ہر روز لے کے جاندے نے، بکریاں اگے اگے ہوندیاں نے، سے حضرت شیما تے حضرت عبداللہ پیچھے پیچھے چل دے نے۔ حضرات ہن او منظر آیا ہے، بکریاں نو ٹر دے نے، بکریاں چل دیاں نہیں نے، ہیں ہن بکریاں حضرت عبداللہ بھی مطلب ٹورن بکریاں نو آکھاں نو ٹورو، ٹور دے کیوں نہیں؟ ہن اے نہیں پتا سی کہ نال سونا محبوب بھی پیچھے ہی کھلوتا سی۔ ہن بکریاں نو بھی سونے محبوب دے ادب دا پتا سی کہ سونے محبوب دا ادب دا، علم دا اور شان دا، ادب دا کمال کیے۔ حضرات ذی وقار ہن بکریاں مڑ مڑ حضور نو ویکھن، مڑ مڑ حضور نو ویکھن، حضرت اما حلیمہ باہر نکلیاں، فرمان لگیاں پتر عبداللہ تانوں پتہ نہیں اے تو اونٹنی نہیں ٹوری سی، کیوں نہیں سمجھ نہیں آئی ہے؟ اے تو اونٹنی نہیں ٹوری سی جنی دیر تک محمد نو سی پیچھے پایا سی، اے تو پھر بکریاں نے محمد پاک نو اگے لگاؤ، محمد پاک نو اگے ٹورو، اگے لگاؤ، تو پھر پیچھے پیچھے بکریاں بھی ٹور پین گیاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہن محبوب علیہ السلام دا معجزہ اتھوں ہی ظاہر ہونا شروع ہو گئے۔ میرے محبوب علیہ السلام آپ جس وقت بکریاں دے اگے اگے چل دے نے، بکریاں سونے محبوب دے پیچھے پیچھے چل دیاں نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت شیما آؤ فرمانیاں نے، حضرت عبداللہ آؤ فرماندے نے، اس دن سارا دن اسی بکریاں چران دے رہے ہاں، کسے بکری نے بھی سانو تنگ نہیں کیتا، کسے بکری نے سانو پریشان نہیں کیتا، اساں آرام نال بیٹھے رہے ہاں۔ بکریاں چر دیاں نے، تھوڑا جا چر دیاں نے، پھر نظرہ اٹھا دیاں نے، چہرہ اٹھا کے محمد پاک دی زیارت کرن لگ جاندیاں نے۔
اللہ اکبر میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ جس وقت جنگل دے اندر پہنچے نے اے میرے محبوب دی آمد جس وقت جنگل دے اندر ہوئی ہے جنگل دے جانور بھی باہر نکلے نے جنگل دے درندے باہر نکلے نے جنگل دے شیر بھی باہر نکلے نے جنگل دے جنابے والی درندے باہر نکل کے جہاڑیاں دے وچوں چھپ چھپ کے سونے محبوب دا دیدار کر دے نے ودوہا دے مکھڑے دا دیدار کر دے نے اللہ اکبر حضرات ذی وقار شام ہونا بکریاں واپس لے کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام حضرت اما حلیمہ دے ویڑے دے اندر پہنچ جانا ویکھنا شام نو جس وقت حضرت اما حلیمہ نے بکریاں نو ویکھنا بکریاں جناب پہلے نالوں زیادہ موٹا تازہ فربا لگ رہیاں نے کہ جویں اج بکریاں نو کسی اچھی چراگاہ تے چرا کے لے آئے نے حضرت اما حلیمہ سعدیہ اپنے بچیاں کو پوچھ دیاں نے اے میرے بچیوں وجہ کی ہے اگے ہر روز تسی بھی بکریاں لے کے جاندے ہو تسی بھی بکریاں چراندے ہو لیکن انیاں موٹیاں تازہ بکریاں نہیں ہو رہیاں جنیاں ہوندیاں پیاں نے عرض کی تھی اما جان جس دن تو ساڈا بھائی محمد ساڑے نال جا رہے آئے اساں کی ویکھنے آں بکریاں چردیاں بھی نہیں نے اور بکریاں گھاس بھی نہیں کھاندیاں تھوڑا جا منہ تھلے کر دیاں نے پھر محمد پاک دی زیارت کرن لگ جاندیاں نے اے جڑا موٹا تازہ ہونا بکریاں دا فربا ہونا ایک ہی وجہ ہے سونے محبوب دے دیدار دی برکت دے نال بکریاں موٹیاں ہو رہیاں نے اللہ اکبر ہن جناب والی کچھ دن گزر گیا تے حضور علیہ الصلوۃ والسلام بھی نال جان لگ پے ایک دن ایسا آیا کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دی طبیعت خراب ہو گئی موسمی کوئی ہلکا بھلکا یا نا بخار ہو گیا مورخین لکھیا کہ حضرت اما حلیمہ آپ نے تھوڑا جناب جسم نو ہاتھ لایا تے فرمان لگیاں پتر لگتا ہے کہ طبیعت خراب ہے اج میں تینوں نہیں جان دینا ہے اج میں تینوں نہیں جان دینا ہے گا پھر چلا جائیں لیکن آج نہیں جان دینا ماما ہی ہوندیاں نے ایتھے پتر نو سر پیڑ ہوئے تو سکولے نہیں جان دیندیاں کیوں جی حالانکہ پتہ ہے کہ نقصان ہو رہا ہے مسیطیں بھی نہیں جان دیندیاں پتہ ہے نقصان ہو رہا ہے لیکن امام الانبیاء دی ماں پھر ماں اما حلیمہ سعدیہ جیڑی سارے نال ود کے پیار کرن والی حضرات فرمان لگیاں پتر میں ہن تینوں نہیں جان دینا ہے گا حضرات ہن حضرت عبداللہ حضرت شیمہ آپ بکریاں لے کے ٹر گئے ایک دن گزر گیا 2 دن گزر گئے 3 دن گزر گئے اس طرح کوئی چاند دن گزر گئے حضرات اسی وقار پھر ایک وقت ایک دن ایسا آیا کہ جڑیاں بکریاں سن نا انہاں بکریاں دے وچوں ایک بکری ہاں جی انہاں بکریاں دے وچوں ایک بکری او بھی امام الانبیاء دی بکری جن دے نال سونا محبوب پیار کردا سی محبت کردا سی اور او بکری خاص میرے محبوب دی سی اس بکری دا میرے محبوب نے دودھ پیتا سی حضرات ذی وقار اس بکری نو جنگل دے شیر نے اٹھا لیا اللہ اکبر حضرت عبداللہ حضرت شیمہ جناب والی جس وقت بکریاں دے وچوں ویکھیا ایک بکری جنگل دے شیر نے اٹھا لئی ہے ہن حضرت عبداللہ اکھاں دے وچوں آنسو جاری نے رو رہے نے حضرت شیمہ بھی رو رہیاں نے دوڑ دیاں اپنی اما جان حضرت اما حلیمہ سعدیہ آپ دی برگت دے اندر پہنچے نے جا کے عرض کی تھی اما جی آج ساڑیاں بکریاں دے وچوں ایک بکری جنگل دے شیر نے اٹھا لئی ہے اللہ اکبر حضرت اما حلیمہ آؤ فرمان لگیاں چلو کوئی گل نہیں کوئی بات نہیں حضرت عبداللہ کہن لگے اما جی او بکری ہے جیڑی سونے محمد دی بکری ہے اس بکری نو جنگل دے شیر نے اٹھا لیا ہے اللہ اکبر حضرت اما حلیمہ سعدیہ پریشان ہو گئیاں کہ میرے
पुत्र मेरे लाल हजरत मुहम्मद पाक दी बकरी नू शेर ने उठा लिया है। अखां दे विचों आंसू जारी ने। मेरे महबूब नू पता चलिया, सोने लजपाल आका नू पता चलिया है। वो दुहा दे मुखड़े वाले, वल्लैल दियां जुल्फां वाले, मां साग दे काजल वाले सोने नबी मुहम्मद पाक नू पता चलिया है। आप आए, आके अम्मा जान को पूछया, अम्मा जी वजह की है? किस वजह दे अखां विचों आंसू जारी ने? क्यों रो रही हो? क्यों अखां विचों हंझू जारी ने? अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। कहन लगियां, पुत्र अज जंगल दे विच हजरत अब्दुल्ला ते शीमा बकरियां चराण वास्ते गए ने। जंगल दे शेर ने एक बकरी नू उठा लिया है। सोने मुहम्मद पाक ने आख्या, अम्मा जान फिर की है? परेशान होने की जरूरत नहीं है। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। हजरत अम्मा हलीमा आप कहन लगिया, मेरे लाल, मेरे जिगर दे टुकड़े वजाए वे बकरी ओ उठाई है जेड़ी तेरी बकरी है, जिंदे नाल तू प्यार करना है। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। हजरत अम्मा हलीमा सादिया आप फरमान लगिया, मैं जनाबे वाली उस बकरी दी वजह तो परेशान हाँ। अगर कोई होर बकरी उठा लेंदा, जंगल दा दरिंदा, जंगल दा शेर, जंगल दा जानवर, मैनू परेशानी नहीं आनी सी। ए बकरी होवे सोनिया जेड़ी तेरी बकरी है। मैं इस वजह तो परेशान हाँ कि तेरी बकरी नू जंगल दा शेर उठा के ले गया है। मेरे महबूब ने अपने नन्हे नन्हे हाथ उठाए, अपने अम्मा जान दी अखां दे विचों हंझू साफ कीते ने। साफ करके फरमान लगे, अम्मा जी परेशान होने की जरूरत नहीं है। अगर मेरी बकरी नो जंगल दा शेर उठा के लेके गया है, ऐ अम्मा तेरा शेर अपनी बकरी नू छुड़ा के ले आवेगा। हुण आपने अपनी अम्मा जान नू बाजू तो पकड़िया, अम्मा जी चलिए, अम्मा जी तुरिए। हुण हजरत अब्दुल्ला भी नाल ने, हजरत शीमा भी नाल ने, टुर पे महबूब अलैहि सलातु वस्सलाम आप जा रहे ने अगे अगे। जिस वक़्त आप जंगल पहुँचे ना, तो एक टीले ते मुअर्रिखीन लिखिया कि हुजूर एक टीले ते खड़े होए, ते खड़े हो के हुजूर मुहम्मद पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने एक आवाज़ लगाई, ओए जंगल दे शेरो, तुहाडी जुर्रत किवें होई है कि मैं मुहम्मद दी बकरी नू तुसी उठाया है? जिसने जुर्रत की है, जिस शेर ने जुर्रत की है, जिस दरिंदे ने मेरी बकरी नू उठाया है, मेरी बकरी वापस करो। हजरात जी वकार, जिस वक़्त मेरे महबूब ने ऐलान फरमाया ना, जिस वक़्त ये आवाज़ लगाई, तो जनाब जंगल दे एक नहीं सारे जानवर इकट्ठे हो गए। सारे जानवर इकट्ठे हो गए। हुण महबूब अलैहि सलातु वस्सलाम दे चेहरे दी वदुहा दे मुखड़े दी ज़ियारत पिया करदे ने। थोड़ा जिहा वक़्त गुजरिया, महबूब ने जो जानवरों नू इंज करके नज़र दौड़ाई ना, तो किसी जानवर कोल भी हुजूर दी बकरी मौजूद नहीं सी। एक बुढ़ा जंगल दा शेर, एक बुढ़ा जंगल दा शेर वो निकलिया, तो उन्हें जनाब बकरी नू अगे अगे लाया, ते हुजूर दे कदमां दे विच लिया के ना वो बकरी नू बिठा के ते अपनी गर्दन नू इंज करके झुका लिया। वाह क्या बात है। जंगल दे शेर नू भी पता है कि सोने महबूब दी शान की है। जंगल दे शेर नू भी पता है कि इमामुल अंबिया दी अजमत की है, शान की है। ज़रा तवज्जो फरमाओ, जिस वक़्त उस जंगल दे जानवर ने जनाब बकरी इमामुल अंबिया दे कदमां दे विच रखी ना, अर्ज की सोने बकरी वेख लो, बकरी भी पहचान लवो, बकरी भी तुहाडी है। ये बकरी नू भावें पुछ भी लो, जिन्नी देर मेरे को लड़ रही है ना, तो मैं पानी भी पियाया है ते पट्ठे भी खुआए ने।
میں پوری سیوا کیتی ہے، اگر کوئی کمی بیشی ہوئی ہے نا سونے بکری کو پوچھ لو ہے، پٹھے بھی تے پانی بھی پیایا ہے گا تے میں کوئی کمی نہیں رہن دیتی۔ محبوب علیہ السلام سونا محبوب آپ فرمایا کہ تہاڈی جرت کیویں ہوئی ہے کہ میری بکری نو اٹھان دی۔ اللہ اکبر اللہ اکبر۔ او جنگل دا شیر بڈھا شیر عرض کرتا سونیا جس دن تو تسی جنگل دے اندر بکریاں چران واسطے آندے ہو، اسی ہر روز ودھا دے مکھڑے دی زیارت کرنے ہاں، ہر روز واللیل دیاں زلفاں دی زیارت کرنے ہاں، ہر روز تواڈے چہرے دی زیارت کرنے ہاں۔ ہن کئی دن ہو گئے نے اس زیارت نصیب نہیں ہو رہی ہے، ایڈا سونے مکھڑے دی زیارت نصیب نہیں ہو رہی ہے۔ اساں پھر سارے اکٹھیاں ہو کے ایک پلان کیتا، ایک میٹنگ کی تھی کہ محمد پاک نو جنگل دے اندر کیویں بلائیں، کیویں سونے محبوب دا دیدار کریں۔ اساں پھر کٹھیاں ہو کے میٹنگ کی تھی ہے، اساں جناب والی پروگرام بنایا ہے کہ اساں بکریاں دے وچوں ایک بکری اٹھانے ہاں، او بکری اٹھانے ہاں جیڑی سونے محمد پاک دی بکری ہے۔ جدوں اسی اٹھاواں گے تے پھر سونا محمد اپنی بکری نو چھڑان واسطے آئے گا، نالے چھڑاوے گا نالے دیدار نصیب ہو جاوے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اے جنگل دے شیر میرے محبوب نال پیار دا اظہار پیا کر دینے، دیدار واسطے تڑپ رہے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایک سیدزادہ بولیا، آپ کی فرمایا تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی، تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی، تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی، غمیاں چہ ہو گئی شام بڑی دیر ہو گئی، غماں دے وچ ہو گئی شام بڑی دیر ہو گئی۔ جنگل دے جانور بھی تڑپ رہے نے، سونے محبوب دے دیدار واسطے جنگل دی جانور بھی پریشان نے، کتے ودھا دے مکھڑے دی زیارت ہو جاوے، واللیل دیاں زلفاں دی زیارت ہو جاوے۔ اے جنگل دے جانوراں دا محبوب نال پیار ہے، تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی، تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی، غمانچ ہو گئی شام بڑی دیر ہو گئی، سولیا پی پی کے ٹر گئے سارے نوار واری، ملیا نہیں ہے مینو جام بڑی دیر ہو گئی، ملیا نہیں ہے مینو جام بڑی دیر ہو گئی۔ نالے روندے نے نالے کلام لکھ دے نے، کلام لکھ دیاں زبان دے آئی جاری ہے، عاشق تیرا بیمار ہے دنیا ہے بے خبر،
بڑی دیر ہو گئی آقا کدوں آوے آرام بڑی دیر ہو گئی لکھ دیاں کلام جدوں پہنچے نے عاشق تیرا بیمار ہے دنیا ہے بے خبر جڑے حضور دے عاشق ہوندے نے جڑے حضور دے غلام ہوندے نے او دیدار مصطفیٰ واسطے پل پل تڑپ دے نے اللہ اکبر اللہ میری دعا ہے اللہ رب العالمین دی برکت دی اندر آج رات سوئیں سونے تے درود پڑھ دیاں سوئیں اکھ لگے کملی والے دی زیارت نصیب ہو جاوے اور ساڑھے دکھ درد سارے دور ہو جان فرمایا عاشق تیرا بیمار ہے دنیا ہے بے خبر آقا وے کدوں آرام بڑی دیر ہو گئی آقا وے کدوں آرام بڑی دیر ہو گئی تڑپے تیرا غلام بڑی دیر ہو گئی کلام لکھے آئے سونے محبوب دا دیدار نصیب ہو گیا اللہ اکبر اے جنگل دے شیر نے اے جنگل دے جانور نے جڑے میرے محبوب دے دیدار واسطے تڑپ رہے نے پتہ انہاں نوں بھی لگ گیا ہے محبوب دی شان کی ہے امام الانبیاء دا مقام کی ہے اللہ اکبر میرے محبوب فرمایا تہاڈی جرت کیویں ہوئی ہے تہاڈی ہمت کیویں ہوئی ہے میں محمد دی بکری نوں اٹھایا ہے عرض کیتی سونیا ساڈا دل تڑپ گیا ہے سونے محمد دے دیدار واسطے فرمایا کہ سونیا اساں پھر بکری چک لی ہیں اسی آکھیا کہ چھڑان تو آوے گا ہی نا جدو چھڑان آوے گا تے دیدار بھی نصیب ہو جائے گا یہ تو انہوں نے پتہ ہے نا کہ جنہ دی لگی ہے ہاں جی جنہ دی لگی ہے انہوں نے پتہ ہے ہر بندے نوں نہیں پتہ ہے گا حضرات ذی وقار حضور دا دیدار نو کوئی عام دیدار نہ سمجھے محبوب علیہ السلام و دعا دے مکھڑے دا دیدار کوئی بندہ عام دیدار نہ سمجھے یہ تو حضرت یوسف علیہ السلام سن ہیں کہ جناب ایک زیارت آپ نے کروائی کی لکھیا میاں صاحب نے کہ 3 مہینے خلقت رجی ویخ یوسف کنانی اللہ اکبر فرمایا 3 مہینے او خلقت رجی تے ویخ یوسف کنانی جنلا محمد عربی ڈیٹھا رج گئے دوئے جہانی اے میرے محبوب دے دیدار نو کوئی عام دیدار نہ سمجھے اے مقدر والا ہوندہ ہے کہ جنوں میرا محبوب اپنا دیدار کروا دیندہ ہے گا اے انہوں ہی دیدار نصیب ہوندہ ہے کہ جن دے دل وچ پیار ہوئے جن دے دل وچ سونے محبوب دی تڑپ ہوئے جنوں عشق ہوئے جنوں محبت ہوئے جنوں چاہت ہوئے جیڑا نکتہ چینیاں کرن والا ہوئے نا انہوں نظر نہیں ہوندہ ہے گا وہ پاویں جنیاں مرضی نمازاں پڑھ لوے جنیاں مرضی شب بیداریاں کر لوے گے سونے محبوب دا دیدار انہوں ہی نصیب ہوئے گا جڑا دلوں جان تو ود کے پیار کرے گا میں کیا کم از کم پیار اتنا تو ہونا چاہیے نا کہ جس طرح جنگل کے شیروں نے کیا جنگل کے درندوں نے جس طرح محبوب سے پیار کیا کم از کم تو جانوراں والا بھی پیار کر لا ہیں تے حضور نال
جانوراں نال ہی پیار کر لا، ویکھ لو انہاں نے بھی تڑپ اٹھے ہیں، کئی دن گزر گئے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات ذی وقار بکری چھڑا کے حضرت اماں حلیمہ سعدیہ واپس لے آئیاں۔ او جنگل دے جانور نے بکری بھی سونے طریقے نال واپس کر دیتی۔ وہ جنگل دے قاضی ایاز مالکی شفا شریف دے اندر واقعہ لکھا ہے، نال انہوں نے ایک اور واقعہ لکھا ہے بڑا پیارا یا بڑا مدی شان دے اندر، کہ جنگل دے جانور اور جنگل دے درندیاں نے کس طرح حضور دی شان نو بیان کیتا ہے۔ قاضی ایاز مالکی رحمۃ اللہ تعالی شفا شریف دے لکھتے نے فرمایا کہ حضور الصلوۃ والسلام آپ جس وقت آپ دی آمد ہوئی نا مدینہ پاک دے اندر، تے جنگل دے جانور ایک بھیڑیا انہیں بکریاں چراون والے نوں نا پیغام دیتا، انہیں ایک بکری چوک لی تے نس پیا بھج پیا، تے پیچھوں وہ جناب جڑا مالک سی نا انہیں بھی ڈنڈا چکیا تے انہیں اپنی بکری اندر منہ چوں چھڑا لئی، تے چھڑائی تے او بھیڑیا بولیا، بول کے کی کہندا ہے، اوئے بیلیا مینوں رب رزق دیتا تو چھڑا لے، تو منہ کھولیا۔ تے او حیران ہو گیا کہ جنگل دا جانور درندہ بھیڑیا بولدا ہے، وہ پریشان ہو گیا۔ انہیں آکھیا گل ایتھوں تک نہیں، جا کی یاد رکھے گا، تینوں ایک خوشخبری بھی سنا دینا وا، تیری دنیا بدل جائے گی، تیری زندگی بدل جائے گی۔ او بھیڑیا او جڑا بھیڑاں چراون والا او کہن لگا کہ ہاں دس کی ہے، او بھیڑیا کہن لگا جا او مدینہ پاک چلا جا، کھجوراں والے باغ دے وچ ایک سونا محبوب آیا ہے، تو میرے بولن تے پریشان ہونا پیا، او سونا محبوب پہلے دیاں وی خبراں دیندا ہے، بعد دیاں وی خبراں دیندا ہے۔ کم از کم یار بھیڑیا والا پیار کر لا، تو کم از کم بھیڑیا والا ہے جنگل دے جانور والا ہی پیار کر لا۔ حضرات انہیں آکھیا میریاں بکریاں دا کی بنے گا، انہیں آکھیا چھڈ تیریاں بکریاں دا کی بنے گا، پریشان ہون دی لوڑ نہیں، جا سونے محمد دا دیدار کر، تیریاں بکریاں دی راکھی میں رکھاں گا۔ کیا بات ہے، جنہ سونے محبوب علیہ الصلوۃ والسلام نال پیار کیتا، ذرا توجہ فرمایا رے، او ہن پیڑیا او جڑا بکریاں چراون والا پیا، انہیں آکھیا جے میں ٹر گیا تو ساریاں بکریاں چیر پھاڑ دے گا۔ انہیں آکھیا میں بھی اس محمد دا دیدار کیتا ہے، جا اس محمد دے چہرے دا واسطہ جا، چلا جا، تیرے کو ٹائم ہے گئی، اس محبوب دی زیارت کریا، جاندیاں کلمہ پڑھ کے مسلمان ہو جائیں، زیارت بھی نصیب ہو جائے گی، آگے پاویں بکریاں گھیل نویں بکریاں تیریاں ساریاں پوریاں دا پوریاں ہونگیاں۔ قاضی آپ لکھ دے نے کہ او جناب بکریاں چران والا بیلی ٹر پیا، جدو پہنچیا نا تے عرض کیتی یا رسول اللہ، پہنچیا تو حضور دے چہرے دا دیدار ہویا، تے ویکھ کے پریشان ہویا، ایڈا نورانی چہرہ، ایڈا پیارا چہرہ، ایڈا جناب سونا چہرہ، تے کوئی سوال نہیں، بس ایک ہی سوال ہے، یا رسول اللہ کلمہ پڑھا دیو، ہے یا رسول اللہ سونیا کلمہ پڑھا دیو، بس میں چاہنا ہوں کہ مینوں کلمہ پڑھا دیو۔ محبوب فرمایا بھیلیا بڑا کالا ہے، عرض کیتی سونیا تہاڈیاں شاناں میں پہلے سونا ہے۔ محبوب فرمایا کتے کولوں؟ کہن لگا یا رسول اللہ، عرض کرن لگا یا رسول اللہ تہاڈیاں شاناں جنگل دا بھیڑیا پیا کردا سی۔ محبوب نے کلمہ پڑھایا تے فرمایا حضرت ابوبکر صدیق نو بلایا، حضرت عمر فاروق نو بلایا، ساریاں نو ساتھیاں نو بلایا، سنگیاں نو بلایا، اور فرمایا اور سارا ذرا توجہ فرماؤ، ایک محفل سجاؤ، ادھر ذرا چیک کرو کہ محمد دی شان جنگل دے درندے بھی بیان کر دینے۔ جدو سارے صحابہ کٹھے ہو گئے، میرے محبوب فرمایا بیلیاں ہون سنا او بھیڑیا کی کہنا سی میری شان دے، او جناب او بیلی بولیا بکریاں چران والا، کہن لگا کہ یا رسول اللہ جدو او بولیا نا تے میں بڑا حیران ہویا، تے مینوں اگوں کہن لگا کہ جا تیری دنیا دی اور آخرت دی زندگی بدل جائے گی، جا چلا جا فلاں تھاں تے محبوب آئے نے، جا کے کلمہ پڑھ زیارت کر، تے نال اے وی دسدا سی او بعد والیاں خبراں وی جاندا ہے تے آن والیاں خبراں وی جاندا ہے۔ واہ جی واہ، کم از کم بھیڑیے جنہ ہی پیار کر لا بندہ ہے کہ جنگل دا درندہ ہے ہو یار، بھیڑیا جنگل دا درندہ ہے۔ حضرات ذی وقار جنہوں نشانہ بیان کی دیا حضور خوش ہوئے، تے ہن ظاہری گل ہے مال والا بیلی جنہیں مال رکھیا ہوئے ڈنگر رکھے ہون، وہ پاویں کتے غمی تے گیا ہوئے پاویں کتے خوشی تے گیا ہوئے، ان دا مال ونے دھیان رہندا ہی رہندا ہے۔ یہ پکی گل ہے، تسی جٹ کے لوگ بیٹھے ہو تانوں سارے پتہ ہے گا، جتھے مرضی گیا ہوئے ان دا مال اللہ پیچھے دھیان ڈنگراں ونے دھیان ہوندا ہی ہوندا ہے۔ وہ دل وچ سوچے میریاں بکریاں دا کی بنے گا، دل وچ سوچے میریاں بکریاں دا کی بنے گا۔ سونے محبوب فرمایا او بیلیا کی سوچنا ہے، پریشان ہون دی ضرورت نہیں، جنوں راکھی با کے آیا ہے نا
تے جا کے گن لویں بکریاں پاویں ہک ہک کر کے گن لویں تیریاں بکریاں نو نے نقصان نہیں پہنچایا ہوئے کیا بات ہے اللہ اکبر اللہ اکبر او ہن ایالی اتھوں ٹریا واپس گیا اوتھے پہنچیا جدوں نے ویکھیا نا بکریاں نو تے او بھیڑیا انہاں بکریاں نو کٹھیاں کر کے نا آسے پاسے انج گھمن ڈیا انج یہ تے ساڑھے لنگر تے اعتراض ہو جاندے نا توجہ فرمائے ساڑھے لنگر دے تسی لنگر پکا کے جناب انج کر دیو یہ کر دیو وہ کر دیو یہ پیسے ضائع ہو رہے ہیں معاذ اللہ ذرا توجہ فرماؤ جس وقت آیا نا وہ ایالی انہیں جدوں بکریاں ویکھیاں بکریاں پوریاں کھادا پیتا بھی ہے تے ہون جنگل دا بھیڑیا انہیں لے بیلیاں جا کی یاد رکھیں گا انہیں آکھیا کہ یار ذرا ٹھہر تیرے منہ دے وچوں میں بکری چھینی سی انہیں پھر جناب بکری پکڑی انہیں ایالی نے اپنی چھری نال بکری ذبح کی تھی ذبح کر کے آکھیا تو نبی دی شان بیان کی تھی سونے محبوب دا دسیا جا لنگر کھا راجے راجے کھا اللہ اکبر اللہ اکبر فرمایا جا کی یاد رکھیں گا ہے یار حضور دی شان بھیڑیا بیان کرے انہوں بھی سونے طریقے جائز طریقے نہ لنگر لب جائے تو جے محمد عربی دا غلام و انسان ہوئے کلمہ پڑھنے والا ہوئے او شان بیان کرے کیا وہ محروم ہو جائے گا نا انہوں بھی اللہ تعالیٰ عطا فرمائے ساڑھا الحمدللہ عقیدہ ہے بڑی سونی گالوں نے لکھی کہا دیا یاز مال کی شفا شریف دے اندر بات لکھا ہون ذرا توجہ فرماؤ اے واقعہ جنہوں بھیڑی والا بکری والا واپس لے کے حتم حلیمہ آ گئی ہے نا تے انہوں حضور دی عمر تقریباً 4 سال تو زیادہ ہو گئی قبیلے والیاں دائیاں بھی آکھیا لوکاں بھی آکھیا کہ اے نہ ہوئے کہ اس پتر نو تو کتے اگا پیچھا کروا بویں تے بہترے وے کہ انہوں واپس مکہ پاک چھوڑیا اندے اپنے گھر چھوڑیا اللہ اکبر اللہ ہون ادھروں جناب والی دل تڑکے ہیں ادھر حضرت حمہ حلیمہ نا دل تڑکے دل بھی نہ کرے بھیجن واسطے تو پھر ٹائم بھی آ گیا جان دا حضرات ذی وقار محبوب علیہ السلام حضرت حمہ حلیمہ سعدیہ آپ تیار کیتا تیار کر کے اپنی اونٹنی تے اس سے ہی اونٹنی تے بٹھایا جیڑی اونٹنی تے سونے محبوب آئے اس سے ہی اونٹنی تے بٹھایا محبوب علیہ السلام تیار شیار کر کے حضرات ذی وقار جس وقت حضرت امہ حلیمہ دی کلی دے وچوں باہر نکلے نا تے کلی آلیاں دیاں اکھاں دے وچوں بھی آنسو جاری ہو گئے قبیلے والے لوگ جڑے سن انہاں دیاں اکھاں دے وچوں بھی آنسو جاری ہون لگے کہنے لگے حلیمہ جنی دیر اے لال ساڑھے اندر سی نا انی دیر سانو بیماری کوئی نہیں آئی سانو پریشانی کوئی نہیں آئی ساڑھے تے قحط کوئی نہیں آیا ہے گا سانو کوئی بچہ ساڑھا بیمار بھی ہو جاندہ سی سونا محمد ہاتھ رکھدا سی اللہ شفا دے دیتا اوہ انہاں دی آنکھاں دے وچوں بھی آنسو جاری ہو گئے رون لگ پے لیکن ٹائم سی جناب حضرت امہ حلیمہ لے کے جس وقت ٹریانا جناب قبیلے والے لوگ رون لگ پے ادھروں جناب سونا محمد اپنے وطن اپنے جناب والی گاؤں واپس جا رہے نے مکہ دی دھرتی تے مکہ دی سرزمین تے حضرت امہ حلیمہ آپ دی اٹھنی ٹر دیئے چل دی جان دیئے نال حلیمہ کہن دی جان دیئے پتر محمد میں نو پالتا نہیں جائیں گا ماں ہی ہوندی پھر ہے ماما ہی ہوندیاں نے تے نال آکھن پتر میں نو پالتا نہیں جائے گا عرض کی تھی اماں جان تیرا دودھ پیتا ہے میں محمد تینو کدی بھی نہیں بھولاں گا پھر آؤ وقت آیا دنیا نے ویکھیا کہ حضرات ذی وقار میرے محبوب ممبر تے بیٹھے نے بیٹھ کے خطبہ ارشاد پہ فرما رہے نے تمام صحابہ بیٹھے نے کہ حضرت امہ حلیمہ سعدیہ حضور دی والدہ آئیاں آپ دے سامنے حضور علیہ السلام آپ نے ممبر چھوڑ دیتا تقریر چھوڑ دیتی اور بڑھاپے دی حالت کے اندر نے حضرت امہ حلیمہ سعدیہ حضرات ذی وقار آپ نے اپنی کملی تھلے بچھائی اور اتے
کے اپنی اماں جان حضرت اماں حلیمہ سعدیہ نو بٹھایا، گپ شپ کیتی، گلاں باتاں کیتیاں، تحفے تحائف دیتے، پھر اگلے موڑ تک چھڈ کے بھی آئے، واپس آ کے میرے محبوب نے اتھوں ہی خطبہ ارشاد فرمایا، صحابہ عرض کیتی سونیا گستاخی معاف ہوئے تے اسا پوچھ لئیے کہ اے مائی جڑی سی جنوں اینا پروٹوکول دیتا، جنوں اپنی جناب یا ایھا المزمل والی مدثر والی چادر بچھائی، جندے واسطے اپنا خطبہ چھوڑیا، یا رسول اللہ مائی کون سی؟ محبوب نے فرمایا اے میری ماں اماں حلیمہ سعدیہ سے۔ میرے محبوب نے پھر حق ادا بھی کیتا، لے نہیں، اللہ اکبر اللہ اکبر۔ حضرت اماں حلیمہ سعدیہ میرے محبوب نو لے کے واپس مکے دے اندر جا رہیاں نے، جس وقت مکے دی دھرتی دے اندر پہنچیاں نے، غیب دے وچوں آواز آ رہی ہے، اے مکے والے تہانوں مبارکہ ہوان، تہانوں مبارکہ ہوان، آج اس دھرتی تے واپس آمنہ دا لال آ گیا، آج اس دھرتی تے آمنہ دا لال واپس آ گیا ہے۔ جس وقت آپ حرم پاک دے کولوں گزریاں نے، خانہ کعبہ دے کولوں گزریاں نے، حتیم نو بھی مبارکہ مل رہیاں نے، خانہ کعبہ نو مبارکہ مل رہیاں نے، اللہ اکبر اللہ اکبر۔ مؤرخین نے لکھیا ہے اماں حلیمہ آپ فرمانیاں نے، اے خانہ کعبہ مبارک ہوئے، اے حتیم دینوں مبارک ہوئے، تیرے اندر واپس آمنہ دا لال شب اسرا دا دھولا آ گیا۔ مختصر گھر پہنچے، حضرت اماں آمنہ آپ بھی ملیاں، حضرت عبدالمطلب، حضرت اماں حلیمہ اور گھر دے سارے لوگ کٹھے ہو گئے، سونے محمد دا بڑا سونا استقبال کیتا، جناب گلے ملے، اور کوئی جناب پیشانی دا بوسہ لے رہا ہے، کوئی جناب گلے لگا رہا ہے، کیونکہ 4 سال دا بچہ پھر ہوئے خوبصورت، ہوئے نبیاں دا تاجدار، پھر جناب والی کیا ہی بات ہی ہوندی، سارے نے استقبال کیتا، حضرت اماں حلیمہ سعدیہ دا بھی شکریہ ادا کیتا، حضرت عبدالمطلب نے آپ نے پھر آپ نو سونا دیتا، اور آپ نو کئی اونٹ تحفے دے اندر دیتے، اور کئی جناب قسم دا مال کھان والا بھی، اس تو علاوہ بکریاں اور دیگر چیزاں تحائف دے اندر حضرت اماں حلیمہ سعدیہ آپ نو دیتیاں۔ حضرت اماں حلیمہ سعدیہ مال لے کے خوش نہیں ہوئیاں، کیونکہ جڑا اصل مال سی او آمنہ دا لال سی، لیکن وہ پھر بھی لیا تے پیچھا ٹور پئیاں، تے پھر وہ بھی ایک ہی عرض کر دیاں ہونیاں نے، کہندیاں ہونگیاں، صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وسدا روے تیرا دوارا، سارے بولو صدا وسدا روے تیرا دوارا، رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا، جتھے ہوندا غریباں دا گزارا، یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا، کسے نو مال ہے دنیا، کسے نو ماں عبادت تے، کسے نو مان ہے ڈالراں تے، کسے نو مان ریالاں تے سانو تے صرف تیرا سہارا، رسول اللہ تے سانو تے صرف تیرا سہارا، صدا وسدا روے تیرا دوارا،
رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا